الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. مختصر حمد و ثنا تو بعد جس طرح محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی میم آلہ ہے، اسی طرح مات امنی دی میم بھی آلہ ہے۔ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی میم دی اندر جی میں پوری امت دا درد ہے، میں مات امنی دی میم دی اندر بھی اپنی اولاد دا درد ہے۔ انسان جہاں سلوک اپنے پیو ماں نال کرے سی او جہاں سلوک ان دی اولادوں دے نال کرے سی۔ اپنے والدین نال جہاں ادب کرے سو تھوڑی اولاد بھی تھوڑے نال او جہاں ادب رکھے سی۔ سمجھو یہ قرض ہے، جی رہے سو جی چیسو، چنگی رہے سو چنگی چیسو، بری رہے سو تو بری چیسو۔ انتہائی مختصر وقت دے اندر والدین دے ادب و احترام دے نال چند گزارشات تو احباب دی سماعت دے حوالے کرنا چاہنا۔ توجہ میری طرف، والدین دا جڑا ادب و احترام ہوئے، جڑا بندہ والدین دا با ادب بنوے دے، پیو ماں دا ادب کریں دے، احترام کریں دے، انہاں دی عزت افزائی کریں دے، این جگ جہان تے اللہ ان بندے کو عزت دے تاج پویں دے، اور اگلے جہان اللہ پاک کامیابی دے کے جنت نصیب فرمائے دے۔ حضرت موسیٰ علیہ السلام دے حوالے نال ایک حکایت نقل کیتی گئی ہے کہ ایک دیہاڑے حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کریم دے کولوں سوال کیتا، اے الہ العالمین ذرا یہ تے دساؤ کہ جنت دے اندر میرا ہمسایہ کون ہو سی؟ اللہ کریم فرمائے ہے میرا پیغمبر موسیٰ کلیم اللہ علیہ السلام جنت دے اندر توڑا ہمسایہ فلانا کسائی گوشت بیچانا لاؤ سی۔ اے اللہ کریمہ ذرا دسیں تے ہاں ان دی اندر خوبی کیڑی ہے، خاصیت کیڑی ہے، صفت کیڑی ہے جن دی وجہ کر کے جنت دے اندر تائیں ان کو میرا ہمسایہ بڑھائے۔ اللہ کریم فرمائے ہیں آپ ہی بن کے دیکھ گنو۔ حضرت موسیٰ علیہ السلام وہ دی دکان تے لگے گئے، ساری ڈیمار گزر گئی ہے، وہ گوشت کٹیندہ وچیندہ بنیندہ رہ گئے۔ شام جی ملے تھئیے حضرت موسیٰ علیہ السلام آکھن لگ دن اللہ پاکہ میکو تین دی کوئی خوبی نظر نہیں ہے جن دی وجہ کر کے تو سائیں کو جنت دے اندر میرا ہمسایہ بنا ہے۔ اللہ کریم فرمائن والا انہیں گھر لگے بنجو ذرا۔ حضرت موسیٰ علیہ السلام اندھے گھر لگے گیا ہے۔ جس وقت گھر پہنچیں تے گھر دا ماحول ڈٹھے نے، ایک او جوان ہے تے ایک بڑھڑی اممہ گھر ہے۔ توجہ ذرا، حضرت موسیٰ علیہ السلام گھر پہنچ گئے، گھر دا منظر ڈٹھے نے،
ایک وہ جوانے نال ایک گھر دے اندر وڈیری عمر دی خاتون ہے ان دی حالت ہے نہ اوندا سجا بازو ہے نہ اوندا کھبا بازو ہے علالت دے کمزوری دی وجہ تو بڑھڑی خاتون تے بڑھڑی اماں دا سیری میں تھر تھر پیا کمداؤں دے حضرت موسیٰ علیہ السلام بن کے بہوینن او جوان کا صحیح روٹی ٹکر تیار پیا کرناؤں دے روٹی ٹکر پکا کے حضرت موسیٰ علیہ السلام دے سامنے پیش کر دے اے اللہ دے پیغمبر موسیٰ کلیم اللہ کھانا تناول فرماؤ روٹی ٹکر کھاؤ حضرت موسیٰ علیہ السلام فرمائے دیں آمیاں میڈے نال بے کے تو بھی کھانا کھا میڈے نال بے کے روٹی کھا او دنیا کائنات دیو لوگو او این جوان دا جواب اپنے پلے بدو این جوان دا جواب کیا ہے حضرت موسیٰ علیہ السلام کو جوان جواب بھی اڑے دے اے اللہ دا پیغمبر موسیٰ کلیم میں اون وقت تک آپ روٹی کڑے ہی نہیں کھا دی جب تک کہ اپنی بڑھڑی اماں کو نہ کھوا گنا او دنیا کائنات دیو لوگو اے جوان کا صحیح جے کو اللہ پاک نے موسیٰ علیہ السلام دا جنت دے اندر غمسایہ بنائے آؤ اندی خوبی دساواں اندی صفت دساواں اندی چنگئی دساواں کیا چیز ہے اندے اندر جن دی وجہ کر کے جنت دے اندر اللہ دے محبوب پیغمبر جناب سیدنا حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دے ہمسائے جنت چبن گئے اللہ اکبر کبیرہ اے جوان آکھن لگ دے اللہ دا پیغمبر موسیٰ کلیم اللہ علیہ السلام میں آپ پہلے ہوں وقت تک روٹی کڑے ہی نہیں کھا دی جب تک کہ میں اپنی بڑھڑی اماں کو نہ کھوا گنا این جوان نے او گوشت دا جرا شوربت سالن بنائی بیٹھا اون دے اندر روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے بنا کے پاتے سے جے کو عربی دے اندر سریدہ کھاویں دے اپنی بولی دے اندر چوریا کھاویں دے بنا کے اپنے ہتھیں چ کٹورا چاہ کے اپنی اماں دے سامنے پہنچ گئے اپنی اماں کو بلا کے اپنی اڑنی اماں کو اپنے ہتھاں نالو بیٹھا روٹی کھویں دے او دنیا کائنات دے لوگو او کے جا منظر ہو سی او کے جا ماحول ہو سی او کے جا معاملہ ہو سی جتھا پوتر اپنی بڑھڑی اماں دی خدمت بیٹھا کرنا ہو سی اے جوان اپنی اماں کو اپنے ہتھاں نال روٹی بیٹھا کھویں دے او دنیا کائنات دا غیور نوجوان انسانا ساری ڈیوہار کم تے لگا رہے وینے شام کو جی میں لے واپس ہم دی بڑھڑا ابا بھی تیری انتظار چھوں دے بڑھڑی اماں بھی تیری انتظار چھوں دے ساڑا بال ہونے آئے ہونے ساڑے کولم سی سارے نال باسی پیار و محبت دیاں چاند باتاں کرے سی ساری ڈیوار دا تھکیڑا ساڑے پتر دا بھی لے وے سی تے ساری ڈیوار دی مونجی ساڑی لے وے سی ابا تے اماں انتظار چن جوان ابے دو نہیں آیا بڑھڑی اماں دو نہیں آیا اے جا جوان کریں کامیاب نہیں ہو سکتا اے جا جوان کریں دنیا دی زندگی دی اندر کامیابی نہیں پا سکتا اے جوان نہیں جے کو اللہ پاک نے جنت دے اندر حضرت موسیٰ علیہ السلام دا ساتھ دے ہونے ان دی حالت ہے ان دی اندر خوبی ہے ان دی اندر وسط چنگائی ہے اے اپنی اماں دا تابعدارا اپنی اماں دا خدمت گزارا اپنی اماں دا تابعدارا اے اپنی اماں کو روٹی بیٹھا کھویں دے جی ویلے اماں روٹی رج کے کھا گن دیئے اے اماں دا چہرہ آسمان تو بلند تھی دے حضرت موسیٰ علیہ السلام منظر دے دے بیٹھے او دنیا کائنات دے لوگو اماں دا چہرہ ہی میں آسمان تو بلند تھے اماں دے ہوٹ تے لب ہلن لگ گئے حضرت موسیٰ علیہ السلام سوال کریں او میاں نوجوانا بس ہی بات دی سمجھ نہیں آئی تیری اماں نے رج کے روٹی کھا گی دیئے روٹی کھاون دے بعد اپنا چہرہ جو آسمان دو بلند کیتے سی اپنے لب ہلینے سی اپنے ہوٹ ہلینے سی دساں میں ہاں اے بڑھڑی اماں کھن کیا چاہ دیئے بڑھڑی اماں دی کیا ہے اے نوجوانا کھن لگ دے اللہ دا پیغمبر موسیٰ کلیم اللہ میری اماں دی عادت ہے جیڑے ویلے روٹی رج کے کھا گن دیئے جیڑے ویلے روٹی کھا کے فارغ تھی دیئے اپنا چہرہ ہی میں آسمان تو بلند چکریں دیئے اپنے لوڈ ہلا کے آ دیئے اللہ پاکا اے میرا پتر گناہگار
گناہگار ضرور ہے، اے میرا پتر خطا کار ضرور ہے، اندے کل بے شک گناہ تھی ہو سکتے اندے گناہ آسمان دیاں بلندیاں تو گھنتے زمین دیاں تاواں تک بریاں تے پنڈاں بدیاں لاتیاں ہو سن، مگر میرا سونا اللہ کریمہ میں اماں ہون دے ناتے نال تیری بارگاہ عالیہ دے اندر اپنے پتر واسطے دعا پہ کریں دیاں۔ اللہ پاکا میرا ارادہ ہی ہے، میرے دل دی خواہش ہی ہے، میرے دل دی تمنا ہی ہے، اللہ کریمہ جنت دے اندر میرے پتر کو موسیٰ علیہ السلام دا ساتھ نصیب فرما لے۔ پتہ ہی میں لگ دے دنیا دی زندگی ہوئے جے بندہ پیو ماں دا فرما بردار ہوئے، جے بندہ اپنے پیو ماں دا بعد بنیا کھڑا ہوئے، دنیا دی زندگی دی اندر بھی اللہ عزت دے تاج بویں دے تے آخرت دی زندگی دی اندر بھی اللہ جنت نصیب کر لے دے۔ آؤ یارو میں بات مکدی مکھاواں آخری بات سناواں تے سلام پیش کراں دنیا کائنات دے لوگو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے یار جناب سیدنا حضرت عمر بن خطاب سارے مل کے آکھو رضی اللہ تعالی عنہ۔ نبی کریم علیہ السلام نے وصیت کی تھی، آپ فرمیدن اے عمر اگر دنیا دی زندگی دی اندر اویس کرنی نال تیری ملاقات تھی بوے، اویس کرنی جڑھا یمن دے علاقے نال تعلق رکھ دے، کرن قبیلے نال تعلق رکھ دے، اگر دنیا دی زندگی دے اندر اندے نال ملاقات تھی بوے تا اندے کولوں اپنے حق چ دعا ضرور کرا گنی، اپنے حق چ اندے کولوں دعا ضرور کرا گنی۔ او اے جھا جوانے جڑن وی جڑے ویلے اللہ کریم دی بارگاہ دے اندر دعا چا کرے ہوں ویلے اللہ پاک دی دعا کو قبول کر گند۔ نبی علیہ السلام دا دور گزر گئے، جناب سیدنا حضرت ابو بکر صدیق دا دور خلافت بھی گزر گئے، امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے۔ حج دی سعادت حاصل ودے کرندن ایک جوان نے آکے خبر دیتی ہے کہ کرن قبیلے دے کچھ لوگ آئے ہوئے تہاڈے نال ملاقات کرن دا ارادہ رکھ دین۔ امیر المومنین فرمیندن میں کو گھن جو لوگ نہیں جتھا ہوں بیٹھن میں اتھائی ون کہ انہاں نال ملاقات کرنا چاہتا۔ امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ٹھر گئے، انہاں دے نال ون کے ملاقات کی تھی نے پوچھے نے کون ان جڑے کرن قبیلے دوائن، آکھن لگ دین جی اساں آدھر ہیں اساں کرن قبیلے چوائے سے۔ آپ نے پوچھے تو آدھے وچوں کیڑا بندہ ہے جیندنا اویس کرنی ہے، جیندنا اویس کرنی ہے۔ حضرت اویس کرنی اٹھی کھڑ دین جی امیر المومنین میرے نا اویس کرنی ہے۔ حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرمین اے اویس کرنی میں اللہ دے پاک پیغمبر کے سنیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے میں کو حکم کی تھا اے عمر بن خطاب جے زندگی دے کہیں ویلے بھی اویس کرنی نال تیری ملاقات تھی پوے اپنے حق کے چون دے کو دعا ضرور کراویں، کیوں جو اویس کرنی ہو جوانے جرن بھی جڑے ویلے بھی جڑی شہدی بھی اللہ کریم دے کو دعا کریں دے، اللہ کریم دی دعا رد نہیں کریں دا بلکہ اللہ پاک دی دعا کو قبول کر گیں دے۔ میڈے بارے دعا کر۔ حضرت اویس کرنی فرمیدن اے امیر المومنین تے میڈا حق بندا میں تو آکھاں تسا میرے بارے دعا کرو، یہ تسا میں کو آدے بیو۔ امیر المومنین فرمیدن اے اویس کرنی میں کدے ہی نہ تے کو اپنے حق چ دعا کرن دا آکھاں ہاں جی اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں کو حکم نہ دیوین ہاں میں کو وصیت نہ کرن ہاں۔ بہرحال حضرت اویس کرنی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آپ پوچھ دین امیر المومنین اے اویس کرنی ذرا سامنے دیا تیرے اندر خوبی کیڑی ہے جیندی وجہ کر کے تو جرن بھی اللہ کو دعا کرے نہیں، اللہ تیری دعا رد نہیں کریں دا بلکہ اللہ سونا تیری دعا کو قبول کر گیں دے۔ اویس کرنی فرمیدن میرے اندر ہکا چیز ہے کہ میں اپنی اماں دا با ادب ہم، اپنی اماں دی خدمت گزاری کریں دا ہم، اپنی اماں دی تابع داری کریں دا ہم۔ امیر المومنین فرمیدن ذرا وضاحت نال سمجھا میں کوں تو کتنا اپنی اماں دا با ادب ہمیں، کتنا اپنی بڑھڑی اماں دی تابع داری اور اطاعت گزاری تے فرما برداری کرنا ہے۔ تے اویس کرنی اپنی کہانی سنے دن، اپنی فرما برداری اور تابع داری دا قصہ سنے دن۔
اویس کرنی آکھن لگ دن امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ امیر المومنین جی اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا دورہ لوگ اسلام قبول کریں دے پیان تے بیت اللہ دی حج دی سعادت حاصل کرنے واسطے اندے بیان میڈا بھی ارادہ کیتے سی میں بھی منیا اللہ دے پاک پیغمبر دیاں زیارتاں کراں بیت اللہ دے حج دیاں سعادتاں حاصل کراں لیکن جی ملے میں اپنے گھرے جڑٹھم ایک میری بڑھڑی اماں میرا ابا پہلے وفات پا چکا میری اماں دی طبیعت ٹھیک کوئی نہ دی میری اماں ہر ویلے بیمار رہویں دی بس میں یہ سوچے حالی اماں دی خدمت کر گنا والموقع تے بیت اللہ بھی ویسا بیت اللہ دیاں زیارتہ بھی کرے سا سونے مٹھے مدنی محمد کریم صلی اللہ علیہ وسلم دیاں زیارتہ بھی کرے سا میں اپنی اماں دی خدمت گزاری لگ گیا میری اماں بیمار رہویں دی میری اماں بڑھڑی علالت دی وجہ کر کے بہت زیادہ کمزور رہویں دی حتیٰ کہ میری اماں بیماری دی حالت اتنا شدید ترین ہو گئی ہے اتنا زیادہ کمزور ہو گئی ہے کہ میری اماں دا پخانا کپڑیاں چ نکل ویندا وقت میں آپ اپنے ہتھاں نال صاف ودا کریندا ہوندا او دنیا کہنا دے لوگو اے اویس کرنی اپنی بات بیٹھا سنے دے حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں وچوں زارو قطار نیر پیم دین اے اکھاں وچوں آنسو پیم دین اے اویس کرنی اپنی بات بیٹھا سنے دے اویس کرنی آکھن لگ دے امیر المومنین ایک وقت ہے ایک جہاڑا ہے میں اپنی اماں کو اپنے ہتھانا روٹی کھوئی ہے روٹی کھوا کے اپنی اماں کو سمائے میں اپنی اماں دے پیر دباون لگ گیا اپنی اماں دے پیر گھٹن لگ گیا پیر گھٹے دیا اچانک میری اماں بول کیا دیے اویس کرنیا میں اماں ہون دے ناتے نال میں ماں ہون دی حیثیت دے نال تیڑی اتنا خدمت نہیں کی تھی جتنا تو میری خدمت بیا کرے نی پتر ہون دی حیثیت دے نال تین ڈاڑی میری خدمت کی تھی تو ڈاڑی میری فرما برداری کی تھی تو ڈاڑا میرا با ادب بنیا رہ گئی ایتے میں بھی تیری اتنی خدمت نہیں کی تھی تو تے خدمت دا حق ادا کر دیتی تو تے با ادب ہون دا حق ادا کر دیتی تو تے خدمت گزاری دا حق ادا کر دیتی شاید کہ ہو سی دنیا دے اندر کوئی جی خوش قسمت ماں جے کو تے جیاں ویس کرنی پتر ملیا ہو سی او دنیا کہنا دے لوگو حضرت اویس کرنی فرمیدن میری امائی میں بلیں دی پئی آئی میری امائی میں باتاں پئی کریں دی باتاں کریں دیا آکھن لگ دیئے اللہ کریمہ اے میرا پتر اویس کرنی بے شک گناہگار ضرور ہے خطا کار ضرور ہے اللہ پاکا میں تیری بارگاہ دے اندر اماں ہون دی حیثیت دے نال تیری بارگاہ عالیہ دے اندر دعا کریں دیا اللہ سونیا میرا اے پتر اویس کرنی جڑن وی جیڑی شہ دے بارے چوی جیڑے ویلے وی تیری بارگاہ دے اندر دعا چکر رہے اللہ پاکا میرے ہی پتر دی دعا کو رد نہ کریں بلکہ میرے ہی پتر دی دعا کو قبول فرما گی اے اگر عزت مل دیئے وقار مل دے اے حیثیت اگر مل دیئے تو والدین دی ادب و احترام نال مل دے تھوڑی ساڑی کیا حالت ہے اساڑے معاشرے دے اندر پیو ماں دی کوئی حیثیت نہیں والدین دی کوئی عزت نہیں ابے دی پاگ دا کوئی خیال نہیں تو اکو ساکھوں ابے دے سر دی پٹکی کوئی نہیں اماں دے پیران دی بوچھنی کہنی جوان ساری ڈیوال رات دے 12 وجہ تک ہوٹلان دے بیٹھا رہاں دے یارہ کو کھوائی پلوائی رکھ دے کہیں ابے دی پاگ دا خیال نہیں سی کیتا اماں دے پیران دی جھتی دا خیال نہیں سی کیتا لوگاں دے سامنے اپنی بھل بھل تے واہ واہ تے عزت بنائی ودے لیکن گھر دی حالت تے کیفیت ہے ابے دی عزت دا پتہ نہیں اماں دی بوچھنے دا پتہ کہنی او دنیا کہنا دے لوگو جئیہ تواری ساری حالت رہ گئی یاد کرائے جتنی مرضی دعاواں منگ دے رہ ونجو جتنی مرضی اللہ دے سامنے جھک دے رہ ونجو کدھی ساریاں دعاواں قبول نہ تھی سن ایویں پانی دے سلا بندے رہ سن ایویں مختلف قسم دیاں بیماریاں ہم جا رہ سن ایویں مسائب تے فطرے فساد معاشرے دے اندر پھیل دے رہ سن جے چاہ دے ہو اللہ دے عذابیں کے بچ ونجو جے چاہ دے ہو سلابیں کے بچ ونجو
ونجو، جے چاہنے ہو بیماری کے بچ ونجو، جے چاہنے ہو دنیا دے فتنے فساد کے بچ ونجو، اپنے پیو ماں واسطے با ادب بن ونجو، اپنے والدین دے خدمت گزار بن ونجو۔ دنیا دی زندگی دی اندر بھی اللہ عزت دے تاج پوے سی، آخرت دی زندگی دی اندر اللہ جنت نصیب فرما رہے سی۔ اقول قولی هذا واستغفر الله لي ولكم في سائر المسلمين واخر دعواي ان الحمد لله رب العالمين۔